شرعی پردہ کوے دا ماسک دا پردہ شورو شوے دا لرکے دا مال کے دا زنانا وارا وارا پڑونی یا چی یا سپین یا چکن گل مختلف گلونو والا دا دا ختم کے جی اچھا ستاسو کما پردہ دا دا مردان او دا ثوابے خکول پردہ دا دا پبو او دا چچ دا خکول پردی دی آگا کوے دا دی پردو کے شوشاگانے مکھوے پردو کی دیتا زویم ویل پوزز دا منگ ویل پوزز نقاب پوز منگ جلو کلی دی پردہ مردہ نشتا یو خو مصیبت دا جی پردہ نشتا بلچی دا کما پردہ داڑو پردہ ندا اسے پردے پورے خاندہ کو وڑی وڑی لو پٹے ہو صرف پوزا مو پٹکلی تا جی دا پوزا چی دا شپگ کروڑو لو پوزا پوزا دا صرف دا مو پٹکلی دا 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 منگ سکو یا اللہ یا اللہ منگ تا سمجھ نصیب ہو کر سے خفا کے گئے دا سے کار مکوے شرعی پردہ وَلْيَخْرُجْ نَتَفِلَات حضور فرماتا جب عورتیں باہر نکلے میلی کچیلی نکلے ابن ماجہ کی روایت ہے وَلْيَخْرُجْ نَتَفِلَات شرعی پردہ پینزو وقت تموز چلتے پھرتے ذکر قرآن تلاوت سارے سورہ یاسین سورہ مزمل شپی سورۃ الملک سورۃ الواقعہ ہر نماز کے بعد آیت الکرسی ہو ذکر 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 اذکر اللہ ذکرًا کثیرا اللہ ڈیر ذکر کرے او دا گناہوں نہ توبہ پاسے کل کل گناہ مانم کی گیو تا سنا دا اللہ نہ معافی غواڑو انشاءاللہ نہ اللہ دے پدی خبر مالا او تا سلا دا عمل توفیق نصیب او گرزئی اللہ دے منگا پوئے کی